امی جی، اک خوبصورت عورت سی۔ ہاں جی۔ اوہ نا جسم فروشی دے اڈے تے چلی گئی۔ ہاں جی۔ جتھے عورتاں فروخت ہوندیاں سی، اللہ معافی دیوے۔ اوتھے جا کے کھلو گئی تے صبح توں شام ہو گئی، کوئی وی بندہ نا اوہنوں نال نئیں لے کے گیا۔ اوہدے کولوں آن، عورتاں نوں لے کے چلے جان۔ جدوں شام ہوئی نا، تھوڑا ہنیرا ہویا تے اوہدیاں اکھاں چوں پانی آ گیا۔ تانہہ نوں اکھاں کر کے، تانہہ نوں چہرہ کر کے تے ہتھ چک لئے، کہندی، یا اللہ پاک، میں صبح توں شام ہو گئی آ، مینوں کوئی وی بندہ اپنے نال نئیں لے کے جا رہیا۔ میرے توں بدصورت عورتاں نوں لوک آندے آ، نال لے کے چلے جاندے، اوہناں نوں پیسے دیندے آ۔ تے میرے کول کوئی وی نئیں آندا ہیگا۔ میں کی کراں؟ میرا ضعیف والد آ، جیہنے مینوں محنتاں نال پالیا۔ ہاں جی۔ اوہ کوئی 10 دن توں بیمار آ، کھان نوں کچھ نئیں ہیگا، دوائی واسطے پیسے نئیں ہیگے۔ تے مینوں کوئی پیسے دیندا وی نئیں، ادھار دیندا وی نئیں۔ میں کسے دا دروازہ کھڑکانی آں تے کوئی دروازہ وی نئیں کھولدا۔ جے میں سوچیا کہ ایتھے کوئی عورتاں فروخت ہوندیاں آ، تے میں ایتھے چل جانی آں، اپنی عزت وی ویچ کے اپنے والد دا علاج کرواواں۔ تے لیکن اوہ وی نئیں ہو رہیا۔ میں کی کراں؟ رون ڈئی آ تے اک بزرگ آ گئے سفید داڑھی والے۔ اچھا۔ اوہناں نے اوس بچی دے سر تے ہتھ رکھیا تے کہندے، پتر، رو کیوں رہی آ؟ اوہنے کہیا، بابا جی، گل ایس طرح آ کہ میں صبح توں شام ہو گئی آ، ہاں جی۔ مینوں کوئی وی بندہ نال نئیں لے کے جا رہیا۔ تے اب میرے توں کجھ ہیاں عورتاں جنہاں نوں آندے آ بندے، نال لے جاندے۔ ہاں جی۔ بابا جی نے سر تے ہتھ رکھیا، کہندا، بیٹا، گل ایہہ آ، تینوں کسے نے وی نئیں نال لے کے جانا۔ توں بے شک ایتھے 10 دن کھلوتی رہ۔ اوہ حیران ہو کے پچھدی، کہندی، بابا جی، اوہ کیوں؟ اوہنے کہیا، پتر، ایس واسطے کہ تیرا جیہڑا باپ سی نا، ہاں جی۔ اوہ کدی کسے عورت ول اکھ چک کے نئیں سی دیکھدا ہیگا۔ ہاں۔ تیرا باپ لوکاں دیاں دھیاں، بھیناں، ماواں دی عزت دی حفاظت کردا سیگا۔ کسے عورت نوں بری نظر نال نئیں سی دیکھدا۔ تے ایس واسطے پت، تیری عزت دی حفاظت دا ذمہ اللہ تعالیٰ نے لیا آ۔ اللہ۔ جیہڑا کسے دی دھی بھین دی عزت دی حفاظت کردا آ نا، ہاں جی۔ اللہ تعالیٰ اوہدی دھی بھین دی عزت دی حفاظت دا ذمہ خود لے لیندا آ۔ واہ، واہ۔ بیٹا، توں ایتھے کسے نوں نظر ہی نئیں آ رہی ہیگی۔ تے میری دھی جا، توں گھر چلی جا، آہ لے کچھ پیسے، ایہہ جا کے اپنے باپ دی دوائی لے لئیں۔ ہاں جی۔ آہ لے کچھ پیسے، ایہہ جا کے اپنے باپ واسطے کچھ کھان واسطے لے جائیں۔ ہاں جی۔ تے میری دھی، میں کل نوں آواں گا، میں ہور خرچہ دے کے جاواں گا۔ میرا پتر، تیرے باپ نے اک اچھی زندگی گزاری آ۔ اللہ۔ تے جیہڑا اچھی زندگی گزاردا آ، کسے دی دھی بھین نال بری نظر نال نئیں دیکھدا، ہاں جی۔ اللہ تعالیٰ اوہدی عزت دی حفاظت کردا آ۔ اللہ، اللہ۔ تے میرے بھین بھراؤ، ایہہ یاد رکھو کہ اگر تسی کسے دی عزت دی حفاظت کرو گے، اللہ تعالیٰ تہاڈیاں دھیاں بھیناں دی عزت دی حفاظت کرے گا۔ واہ، واہ۔ ایس ویڈیو نوں صدقہ جاریہ سمجھ کے شیئر لازمی کرنا۔ ہر بندے تک ایہہ ویڈیو پہنچنی چاہیدی اے تاکہ اک بندے نوں وی ایہہ سبق حاصل ہو گیا، ہاں جی۔ کسے اک دی وی دھی بھین دی حفاظت ہو گئی عزت دی، تے یقین کرو اوہدا تاحیات تہانوں وی ثواب ملدا رہنا۔ ویڈیو نوں شیئر لازمی کریو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔ واہ جی۔